نواز شریف نے مائیک سنبھالدے ہی وڈے وڈے اعلانات کیتے اور وعدے وی کیتے۔ اوہناں نے گلگت بلتستان دے وچ بجلی دے وڈے منصوبے، نویاں نویاں سڑکاں، جدید ایئرپورٹ اور ڈیم بنان دا اعلان کیتا ہے۔ میاں صاحب دا ایہہ انداز بڑا پرانا ہے، لیکن عوام جیہڑی ہے اوہ کہندی ہے کہ اچھا جی، ایسا ہے کیا؟ ہیں؟ اوہ نہیں مندی ہن۔ ویسے اوہ کسے دی، مطلب، آندی نہیں وی نا، چکر چ نہیں آندی وی۔ ہن کی کریے، عوام ہی سیانی ہوئی پئی ہے۔ دھواں دھار خطاب دے دوران میاں صاحب نوں آپدا، مطلب کہ آپدا اوہ نا خطاب کردے کردے اوہناں نوں آپدا یاد آ گیا بہت کچھ، پرانیاں یاداں آ گئیاں اوہناں نوں۔ اوہناں نے فیر اک واری دوبارہ جیہڑا نا اوہ اپنا اک مشہور تسی ڈائیلاگ سنیا ہوئے گا، "مجھے کیوں نکالا"، اوہدا وی ذکر کر لیا۔ اوہناں نے کہیا لگے ہتھوں ایہدا وی کم کر جانے آں۔ بڑے شکوے کیتے اوہناں نے۔ اوہناں نے آکھیا، اوہنے اپنی عوام کولوں پچھیا کہ مینوں دسو کہ مینوں ملک دی جیہڑی وزارت عظمیٰ ہے اوہدے توں کیوں کڈھیا گیا سی؟ اوہناں نے کہیا، مینوں دسو میرا قصور کی سی، مینوں جیل چ کیوں پایا؟ اور دلچسپ گل ایہہ ہے کہ اس واری اوہناں نے ایہدا قصوروار کسے ہور نوں نہیں بلکہ تہانوں ٹھہرا دتا ہے، بلکہ سدھا عوام نوں ٹھہرا دتا ہے۔ نواز شریف نے عوام دے سامنے گلہ کیتا ہے، شکوہ کیتا ہے، ناراض ہوئے نیں۔ اوہنے کہیا، میرے ورگا مخلص بندہ جیہڑا ہے نا، اوہنوں تسی ملک چوں جیہڑا نا اوہ کڈھن کیوں دتا؟ تسی بولے کیوں نہیں؟ تسی چپ کیوں رہے؟ لیکن نال ہی نال اوہناں نے اپنا جیہڑا وڈا دل ہے اوہ دکھاؤن دی کوشش وی کیتی۔ اوہناں نے کہیا، چلو ٹھیک ہے، عوام نے جو کچھ کیتا میرے نال کیتا۔ حالانکہ پہلے عوام دے سامنے اوہ کہندا رہیا ہے کہ بھئی مجھے کیوں نکالا، مجھے کیوں نکالا اور کس نے نکالا، کیوں نکالا، یہ کیوں چلتا رہا ہے سارا کچھ۔ لیکن ہن میاں صاحب کہندے نیں کہ ایہہ سارا کچھ تسی میرے نال کیتا، یعنی عوام نے کیتا ہے۔ اوہناں نے واضح کیتا کہ گلگت دے عوام نون لیگ نوں ووٹ دین یا نہ دین، پر ایتھے اوہ ترقیاتی کم ضرور کران گے۔ بہت پیسہ جو بہت ہے میاں صاحب دے کول۔ اوہناں نے کہیا کہ بھئی میں اپنی جیب چوں کرا لاں گا، میری بھاویں حکومت آندی ہے بھاویں نہیں آندی۔ ایہہ تاں خیر بہت ودھیا گل کیتی ہے، بہت دل وڈا کیتا ہے میاں صاحب نے ویسے۔ اور ایہہ واقعی اک اچھے سیاستدان دی اور اک محب وطن دی اور اک لوکاں دا درد دل رکھن والے انسان دے دل دی گل ہوندی ہے۔ اوہناں نے واضح کیتا کہ میری حکومت بنے یا نہ بنے گلگت بلتستان دے وچ، میاں صاحب نے آکھیا بھئی ایتھے سارا کم میں کراواں گا۔ اور اوہ کارکردگی دی بنیاد دے اتے ہی عوام توں ووٹ لین گے۔